حي على الصلاة. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا زہرا رسول دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرا اکو گردا ہے اس گل تو منکر سڑدا ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرا اکو گردا ہے اس گل تو منکر سڑدا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے تابعدار حضور انور دے تابعدار حضور انور دے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو بھی منکر سڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے اس گل تو منکر سڑدا ہے آتے نو دساواں میں آقا دیاں دا آتے نو دساواں میں آقا دیاں دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا ادیاں ہن پاک رسول دیاں نل بہنا گن بدول دیاں تے اس گل تو منکر سڑدا ہے
اس گل تو منکر سڑدا ہے زغرا رسول دی بیٹی ہے ایسا صدیق دی بیٹی ہے اے شجرا اکو گردا ہے اس گل تو منکر سڑدا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات ببرکت واسطے بے شمار انگن درود و سلام سرور کونین ہادی و رہنما احمد مجتبیٰ جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و ساتھیو جڑی آیت مبارکہ میں تو صحباب دے سامنے تلاوت کیتی اے دے اندر اللہ خالق کائنات نے کچھ بندیاں دا ذکر کیتا ہے اور بتایا ہے کہ وہ کیڑے لوگ نے جنہ دے نال حسن سلوک کرنا ساڑھے تے فرض ہے۔ انشاءاللہ العزیز مختصر وقت اندر میں انہاں لوگاں دا تذکرہ کر کے اپنی بات نو ختم کراں گا کہ وہ کون لوگ نے جنہ دے نال اللہ رب العالمین نے حسن سلوک کرن دا حکم دیتا ہے اور اے ساڈا فریضہ اور ساڈے تے فرض اس نو ادا کرنا اور فرائض اللہ رب العزت حقوق العباد دے اندر اے چیز درج ہے اور ایک حقوق اللہ دے حقوق اللہ تے اپنے حقوق کچھ معاف کر دیں گے لیکن جڑے حقوق العباد نے وہ اللہ نے معاف نہیں کرنے۔ ایک حق جڑا سب تو پہلا اللہ خالق کی کائنات نے بیان کیتا ہے کہ میری عبادت کرنی ہے میرے نال کسی نو شریک نہیں کرنا۔ سب تو پہلا اپنا حق بیان کیتا ہے اے حق اگر اللہ دا کسی نو دواں گے تو اللہ نو اے بات گوارے نہیں کہ میرا حق میری مخلوق اندروں کسی نو دے دیتا جائے۔ اللہ رب العزت اینو اس بندے نو کدی معاف نہیں فرمان گے۔ اس واسطے عبادت اللہ دیے اے عبادت اے پیشانی جھکانا اللہ دی بارگاہ اندر اے او دا حق کے تے او دے گاڑی چکنی چاہی دیے غیر اللہ دے گاڑی نہیں چکنی چاہیے۔ اس واسطے نبی کائنات نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرما کے کائنات والے انو دس دیتا ہے لوگوں اے دنیا دے اندر سارا کچھ ہے انسان دے کول روپے پیسہ جائیداد ہر چیز میسر ہے تے اس دن دے آن تو پہلے اگر کسی نے کسی دا حق دینا ہے کسی دا حق دبائے انہوں واپس کر دے انہوں ادا کر دے یا او دے کولو معافی مانگ لوے اس دن جس دن فرمایا کوئی اتھے درہم و دینار روپے پیسے نہ کوئی جائیداد ہوئے گی اتھے پھر ادائیگیاں حقوق دیاں اللہ نے نیکیاں دے نال کرنیاں نے تے نیکیاں اپنا ہر بندہ حساب لائے کہ میں روزانہ کنیاں نیکیاں کما رہے ہوں تے اگر او دیاں نیکیاں ہی تھوڑیاں ہوئیاں میرے ویر تے پھر اس بندے دے جڑا حق لین والا ہے میرا اللہ او دے سارے گناہاں نو لے کے او دے تے جدے کو حق لینے او دے تے ڈال کے اس بندے نو جہنم رسید کر دیں گے۔ اس دن تو آپ نے ڈرائے لوگوں ڈر جاؤ اس دن تو پہلے اور اپنے حقوق لوگاں نو دے ادا کر دیو اور انہاں کو معاف کروا لو۔ کل قیامت والے دن اللہ دی عدالت اندر اللہ نے اپنی عدالت اندر تے جانورانوں نہیں معاف کیتا، فرمایا اللہ
جانوراں کو بھی بدلے لے کے دیں گے۔ ایک پوڈی بکری ایک سنگا والی بکری نے اگر پوڈی نو ٹکر ماری ہوئے گی، اللہ اپنی عدالت اندر اللہ وہ کول بھی بدلہ لے کے دیں گے۔ اسی تو پھر عقل رکھن والے، شعور اور علم رکھن والے انسان پھر اس دے باوجود انہاں اندر بہت زیادہ سستی کر دے، غفلت کر دے، اور حقوق العباد اندر انہاں دی جناب ادائیگی اندر بڑی ساڈے اندر میرے اندر تساں اندر بڑی سستی آ چکی ہے۔ اور اے لوگ جنہاں دے بارے اللہ دی اس قرآن دی آیات اندر اللہ نے ذکر کیتا ہے کہ اے لوگ نے انہاں نال تسی حسن سلوک کرنا ہے، کہ تہاڈا تے فرض تہاڈے تے اے لاگو ہے، لازم ہے۔ اللہ نے سب تو پہلے اس آیت مبارکہ اندر اپنی حقوق دا ذکر فرما کے آغاز کیتا۔ میرے اللہ خالق کائنات قرآن نے بیان کیتا ہے، فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ اے کائنات والیو، میری ذات نال کسے نو شریک نہیں کرنا، میرے تو علاوہ کسے نو حاجت روا مشکل کشا نہیں مننا، میرے تو علاوہ کسے نو داتا نہیں بنانا، میرے تو علاوہ کسے نو جناب اپنا حاجت روا تسلیم نہیں کرنا۔ اگر منگنا تے میرے کولو منگنا ہے، اگر عبادت کرنی ہے تے دربار قبر تے جا کے سر نو نہیں جھکانا، تے میرے در تے آ کے اپنی پیشانی نو جھکانا ہے۔ میرے بندیاں، اگر تو میرا حق ادا کرے گا، میں اللہ بھی اپنا حق ادا کر دیاں گا۔ جی اللہ جی کی اللہ پھر اپنا حق ادا کرنگے۔ میرے مالک نے اپنا حق ادا انج کرنا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے، فرمایا اللہ کل قیامت والے دن سب تو جنوں ہلکا عذاب ہوئے گا، اللہ اس بندے نو پوچھن گے جہنم اندروں نکال کے، میرے بندیا میں اگر تینوں زمین و آسمان اندر جو کچھ بھی ہے وے اور دے برابر انہی اور عطا کر دیوا، کیا تو انہوں بطور فدیہ دے گے؟ اب میں اگ تو جان چھڑوان واسطے تیار ہے۔ جی جی اللہ جی میں سارا کچھ بطور فدیہ دے دیواں گا، بس میری جان بچ جائے، مینوں جہنم دی اگ تو آزادی مل جائے۔ میرے بندیا میں تیرے کول ایک سوال بس کیتا سی کہ میرے بندیا میری ذات نال کسے نو شریک نہیں کرنا، اے حق تو ادا کرنا سی، میں اپنا ادا کرنا سی، تو میری ذات نال کسے نو شریک نہ کردا، میں اللہ تینوں جنت دا حقدار بنا دیندا، میں اللہ تینوں جنتاں دا وارث بنا دیندا، میں اللہ تینوں جنت اندر بھیج دیندا۔ اے تے اللہ دا حق پہ اللہ دا حق ادا کریے جدا حق انہوں ملنا چاہیے۔ دوسرے تو نمبر تے اللہ نے اپنے حق تو بعد والدین دا تذکرہ فرمایا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ لوگوں اے والدین جڑے نے نال اس نے سلوک کرنا ہے، انہاں دے نال شفقت کرنی ہے، والدین دے نال حسن سلوک کرنا ہے، والدین نو چڑکنا نہیں ہے، اے ساڈے تے حق ہے ماں باپ دی فرما برداری کرنا۔ میرے مالک نے سانو دے بارے حکم فرمایا، آج سن اللہ دا قرآن کی اعلان کردا ہے، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَسَنًا وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اے کائنات
جماعت والیو ہر حال اندر اپنے ماپیاں دی فرما برداری کرنی ہے، حسن سلوک کرنا ہے، حسن سلوک انہاں نال کرنا ہے۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ، اللہ نے انسان نو اس بات دا حکم دیتا ہے، اس بات دا میرے مالک نے اعلان کیتا ہے، ماپیاں دا دل نہ دکھایا کرو ویریو، ماپیاں نو خوش رکھیا کرو۔ فرمایا اونی دیر تک تسی اپنے ماپیاں دی فرما برداری کرنی ہے، صرف جدوں تینوں شرک وال بلان، تینوں اللہ دی ذات نال شرک کرن دا کہن، پھر تسی انہاں دی گل نہیں مننی۔ جدوں تینوں کہن جاہداک لتشرک بی ما لیس لک بہ علم، جدوں تینوں کہن کے درباراں تے جا کے سجدے کرو، اللہ دی ذات نال شریک کرن دا حکم دین تے اوتے تسی فرما برداری نہیں کرنی، اوتے ماں باپ دی اطاعت نہیں کرنی۔ فلا تطعهما الی مرجعکم، اوے تسی اپنے ماں باپ دی اوتے اطاعت نہیں کرنی۔ اگر تسی اپنے ماں باپ دی اس کام اندر بھی اطاعت کرو گے تسی مشرک بن جاؤ گے، تے کل قیامت والے دن مرجعکم میری عدالت اندر تے آنے نا، تے میں پھر تینوں سارا کچھ دساں گا کیا تسی صحیح کر دے رہے یا غلط کر دے رہے۔ او یارو ہر حال اندر پتہ چلیا ماپیاں دی فرما برداری کرنی چاہیے، سوائے شرک دی دعوت دو، سوائے اللہ اور اس کے رسول دی نافرمانی والے کما دو۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر جناب اسماء بنت ابی بکر میرے پیغمبر دے کول آ کے سوال کر دیاں نے، یار اے تے پھر مسلمان والدین میرے مالک نے تے میرے اللہ نے تے اے تے تک نہ دے نال حسن سلوک کرن دا آرڈر جاری فرمایا۔ لوگو اگر کسے دا ماں باپ مشرک بھی ہے او دے نال حسن سلوک کرنا ہے۔ اے حدیث اس بات کی دلالت کر رہی ہے۔ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر دی بیوی جڑی مشرکہ سی نا، میں گھروا آئیاں کچھ امداد واسطے، اب اللہ دے پیغمبر دے کول آ کے عرض کر دیاں نے، اللہ دے رسول جی میری ماں آئی ہے مشرکہ ہے، کیا میں او دے نال اس نے سلوک کراں یا نہ کراں؟ فرمایا کیوں نہیں اسماء دے نال تس نے سلوک کرنا ہے، چاہے مشرک بھی ہے۔ ایتے طاقت ہے میرے مالک نے ماپیاں دے نال حسن سلوک دا حکم دیتا ہے۔ حضرت حسین بن علی راوی نے میرے پیغمبر کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، قرآن اندر اللہ نے لفظ اف سب تو ہلکی گستاخی بیان کر دیتی ہے۔ میرے اللہ دے پیغمبر فرما رہے نے، لوگوں اگر اف تو بھی کی کوئی گستاخی ہوندی تے میرا عرشاں والا رب انہوں بھی حرام کر دیندا، میرا مالک انہوں بھی حرام کر دیندا۔ اس قدر انہاں دی اہمیت ہے، اس قدر اللہ خالق کائنات نے اپنی قرآن دے اندر اور پیغمبر کائنات نے اپنے فرمان اندر، آج سن بخاری شریف دی روایت ہے، فرمایا ان اللہ حرم علیکم عقوق الامہات، اللہ نے ماما دیاں نافرمانیاں حرام کر دیتیاں نے۔ اے دی جمع امغال، ماما دی نافرمانی کرنا حرام، نوجوانا غور کرنا، اپنی ماں نو گاڑاں تک کڈن تے چلا جانا ہے۔ اللہ کو اکبر کبیرہ۔ میرے مالک نے اعلان فرما دیتا ہے، اور سن ڈج کوٹیا میرے پیغمبر دا فرمان نوٹ کرے آجے، سلاست لا يدخلون الجنت العاق لوالدیہ والدیوس والرجلۃ من النساء۔ جنت لینا چاہندے جو، جنت جانا چاہندے جو، تے اپنے ماپیاں دیاں فرما برداریاں کرو، پھر جنت
ملے گی۔ جنت دے ماں دے پیراں ہیٹھ اللہ نے جنت رکھ دیتی ہے تے جنت دا مین دروازہ باپ ہے۔ اے جناب ماں باپ دی ناراضگی اندر بھی اللہ دی ناراضگی ہے تے ماں باپ دی رضامندی اندر اللہ دی رضامندی ہے۔ یاد رکھیا جے کہ ماں باپ نو ناراض کر کے کیوں کسی جنتاں دے وارث بن جاواں گے، اسی ماپیاں نو ناراض کر کے کامیابیاں حاصل کران گے؟ نا میرے ویر، اللہ تے اس بندے دے جہاد نو بھی قبول نہیں کردا۔ اے جڑے جنا عراف والے نے انہاں دے بارے ایک روایت اندر آندا ہے، عراف جڑی ہے جنت دے جہنم دے درمیان ایک دیوار ہے۔ اے دیوار تے فرمایا او لوگ ہون گے، ایک تے حدیث اندر آندا ہے جنہ دے گناہ تے نیکیاں برابر ہون گیاں۔ دوسری روایت اندروں کڑے اپنی ماں پیاں نو ناراض کر کے اپنی ماں باپ دی اجازت بغیر جہاد چلے گئے۔ او یار میرا پیغمبر دے اتنی سیرت والا اور رحمت للعالمین پیغمبر ہے، میرے پیغمبر جہاد واسطے روانہ ہون لگے نے۔ ایک آدمی آیا ہے، ایک نوجوان آیا ہے، نسیات ساتھ چڑھے آئے، پیغمبر کائنات دی خدمت اندر حاضر ہو کے عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، میں اپنی گھر ماں نو روندیاں چھڈ کے آیا ہاں، میں تہاڈے نال جہاد تے جانا وا، مینوں اپنے نال جہاد تے لے کے چلو۔ میرے پاک پیغمبر دا فرمان سن ویریا، میرے پاک پیغمبر نے نہیں کہا چل کوئی نہیں خیر ہے، ماں دا حکم مننا فرض ہے جا لازم جا جہاد زیادہ افضلیت رکھدا ہے۔ فرمایا نوجوانا میں تینوں نال لے کے نہیں جانا، جا اس طرح واپس ٹر جا، اپنی ماں نو جے میں رلاندا چھڈ کے آیا ہے ایویں اونوں ماں اپنی نو جا کے ہساوی۔ اللہ اکبر کبیرہ یارو، ماں باپ دا اس قدر حسن سلوک کرن دا میرے مالک نے حکم فرمایا ہے نا۔ دو تیسرے نمبر دے میرے اللہ خالق کائنات نے یتیماں دے بارے، رشتہ داراں اور مساکین دے بارے اعلان کیتا ہے وَبِذِلْ الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ لوگوں یتیمان دے نال جو اس نے سلوک کرنا ہے، وَوَصَّيْنَا الْإِنسَانَ، اے اللہ دا حکم ہے، میرا اعلان نہیں، کسی مفتی دا اعلان نہیں ہے نام، اے میرے مالک دا حکم ہے۔ لوگوں یتیمان نال اس نے سلوک کرنا ہے، رشتہ داراں نال اس نے سلوک کرنا ہے، مساکین نال اس نے سلوک کرنا ہے۔ یتیمان نال جڑا بندہ اس نے سلوک کردا ہے، انہاں نال پیار کردا ہے، انہاں نال محبتاں کردا ہے، انہاں دے نال اپنا ہاتھ بٹھاندا ہے، انہاں دے سر تے اپنے دستے مبارک نو شفقت دا ہاتھ انہاں دے بچیاں دے، یتیم بچیاں دے سر تے رکھدا ہے۔ میرے مالک نو بندہ بڑا ہی پسند ہے۔ میرے نبی پاک دا فرمان ہے، فرمایا انا وکافل الیتیم، انا وکافل الیتیم فی الجنہ، ہاکذا واشار بسبابۃ والوسطی وفرج بینہما۔ روایت صحیح بخاری دی ہے، میرے پیغمبر فرما رہے نے او یتیم نال پیار کرنا والے کل قیامت دن جنت اندر میرے نال انج ہون گے جویں اے دو انگلاں نال نے۔ کل قیامت والے دن یتیماں نال اس نے سلوک کرنے والے میرے نال جون گے جویں وسطی سبابہ، ایسے وسطی سبابہ انگلی دا نام ملا کے آپ نے اشارہ فرما کے دس دیتا ہے لوگو یتیماں نال محبت کریا کرو، لوگو یتیم نو جھڑکنا نہیں ہے۔ سن اللہ دا قرآن کی اعلان کر دے، فرمایا فَأَمَّا الْيَتِيمَ
فلا تقور اے دج کوٹیوں جنت جانا چاہندے جو یتیمہ مساکین تے ذل قربا رشتہ داراں نال اس نے سلوک کریا جے پر اللہ دا قرآن اعلان کردا ہے یتیماں نو جڑ کے نہ کرو فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ یتیماں نال پیار کریا کرو یتیماں نال بد سلوکیاں نہ کریا کرو یتیم نو جھڑکنا نہیں او دے نال اونوں مارنا نہیں او دے نال بد سلوکیاں نہیں کرنیاں انہاں دے بارے جڑے یتیماں دے نال بد سلوکیاں کردے نے یتیماں نو لاوار سمجھ کے یتیماں دے ظلم کردے نے یتیماں دے مال کھا جاندے نے سارا سمیٹ کے کہندے نے انہاں دا کوئی وارث ہے کلے ہی نہ سنبھال دو انہاں دا مال اللہ اکبر کبیرہ سن میرے اللہ نے انہاں دے بارے کی اعلان فرمایا ہے فرمایا وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ كَلَّا بَل لَّا تُكْرِمُونَ الْيَتِيمَ اللہ خالق کائنات سننا لوگانوں اسمیشاں اندر مبتلا کر دیندے نے جڑے یتیماں نال بد سلوکیاں کر دینے یتیماں دے نال پیار نہیں کر دے اللہ انہاں نوں اسمیش اندر مبتلا کردا چلا جاندا ہے میرا اللہ خالق کائنات اس قدر انہاں دی اسمیش کر دینے اللہ انہاں دے رزق نوں بند کر دیندے نے اللہ انہاں دے رزق اندر تنگیاں پیدا کر دیندے نے فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ اللہ انہاں دے تجارت اندر اللہ انہاں دی اولاد اندر اللہ انہاں دے گھر اندر اللہ بے برکتیاں دے بے برکتیاں ڈال دیندے نے اللہ برکتاں دے نزول اٹھا لیندے نے دیکھے جناب لکھاں دا جناب کروڑ تنخواہ لیکن پھر بھی گزارا نہیں لیا ایویں انہیں کدی کوئی بیماری آ گئی کدی کوئی پریشانی آگئی اس واسطے تو یتیم دا دل دکھائے تے اللہ نو پھر الٹا الزام دے گا اے جڑا یتیماں دے نال بد سلوکیاں کردا ہے تے کہندا کی ہے بد سلوکی کر کے یتیم نال الزام بھی اللہ تے کہندا فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ اللہ نے مینوں رسوا کر دیتا ہے اللہ کہندے نہیں میں تینوں رسوا نہیں کیتا کلا بل لا تُكْرِمُونَ الْيَتِيمَ میں اس واسطے تیرے نال سلوک کیتا ہے تو میرے تو یتیماں نو جھڑکدا ہے تو یتیماں نال بد سلوکیاں کردا ہے اس واسطے تیرے نال سلوک کیتا ہے تے اس جڑے اللہ دے جڑے بندے یتیم نے بچے انہاں دے نال جڑے محبت کردے نے تے اللہ نے انہاں دیاں تذکرے اللہ نے قرآن اندر بیان فرمائے نے میرا مالک یتیماں نال محبت کروالیاں دیاں قرآن اندر تعریفاں بیان کردا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا یتیماں دا جڑا مال کھا لیندے نے سمیٹ کے تے انہاں نو جناب پھر اللہ نے اسے تک ولا تحاضون علی طعام المسکین اوے رغبت نہیں دلاوندے اللہ جدوں وافر دے دیندا ہے اے تے جناب بڑے بڑے جڑے اللہ دے نافرمان کرون جیسے بڑیاں بڑیاں دولتاں والے جدوں مال آ جاندا ہے اے تے اللہ دے نافرماناں دے کام میں جدوں مال آ گیا تے اللہ نو بلا دیتا جدوں مال چلا گیا ادو اللہ نو پکار لیا جدوں جناب ازمائش آئی ادو اللہ نو پکار لیا جدوں ازمائش دور ہو گئی اللہ نو بلا دیتا پھر اپنے مالاں نو یتیماں تے مساکیناں تے غرباء تے خرچ کرن تو اپنا ہاتھ جڑا بند کر لیندا ہے نہیں بلکہ خوشی آئے غمی آئے ہر حال اندر اللہ دا شکریہ ادا کرنا چاہیے ہے جے میں جناب پہلے خوش
خوشحالی دے اندر اللہ دے رستے اندر خرچ کر دے رہے، اسی طرح ہی فرمایا انہاں نو خرچ کر دے رہنا چاہیے دس پہ توفیق۔ اللہ نے کل قیامت والے دن انہاں نو ایسا عذاب دے گا جڑا کائنات اندر کسی نو دتا نہیں ہوئے گا۔ جڑے یتیماں دا دل دکھاندے نے، جڑے یتیماں دے نال بد سلوکیاں کردے نے، میرے مالک نے انہاں دی تعریف بیان کیتی ہے، یتیماں نال پیار کرن والے بن جاؤ۔ فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یکون فی بطونہم فما اما اذا مبتلاؤ، کہ فرمایا یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا۔ فرمایا او لوگ جڑے یتیماں نو تے مساکین تے قیدیاں نو کھانا کھلاندے نے، او جڑے صرف اس واسطے نہیں کہ سانو کوئی بڑا کہے، کوئی سانو سخی کہے، نہیں بلکہ اللہ نے انہاں دی بھی اگلے مقام تے دی بات دی بھی تعریف کر دیتی ہے۔ فرمایا انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شكورا، بلکہ اللہ فرماندے نے او میرے یتیماں مساکین تے قیدیاں نو اس واسطے کھانا نہیں کھلاندے، بلکہ کادے واسطے کھلاندے نے؟ اس واسطے کہ لوجہ اللہ، ساڈا مالک راضی ہو جائے، ساڈا عرشاں والا رب سانو جنت عطا کر دے، اللہ دی رضا واسطے خالصتاً اللہ نو راضی کرن واسطے او جہنم دے عذاب تو بچن واسطے خرچ کر دینے، یتیماں نال پیار کر دینے، کدے واسطے؟ اللہ دی رضا واسطے، اللہ دی محبت تلاش کرن واسطے، اللہ دی رضا حاصل کرن واسطے مساکین تے یتیماں نال پیار کر دینے۔ دوسرے چوتھے مقام تے اللہ خالق کائنات نے جڑا ہمسایہ چاہے ہو کے رشتہ دار ہے، چاہے کوئی جناب او بغانہ ہے او بڑے، جڑا بھی والجارل، فرمایا والجار ذل قربا والجار الجنوب، جڑا بھی چاہے بغانہ ہے چاہے رشتہ دار ہمسایہ ہے، او دے نال بھی اس نے سلوک کرنا ہے، او دے نال پیار کرنا ہے، انہاں نال بھی اچھا برتاؤ کرنا ہے۔ اس تو بعد میرے خالق کائنات نے پڑوسیاں دے اس قدر، میرے مالک نے اس قدر انہاں دے حقوق دی وضاحت فرما دیتی۔ یتیماں دے بعد اللہ نے پڑوسیاں دا اس قدر خیال رکھن دا آرڈر جاری کر دیتا ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرما رہے نے، نبی پاک فرماندے نے مینوں خدشہ محسوس ہویا، جبرائیل اینی تاکید کر رہے نے کہ انہاں نوں وراثت دے اندر حصہ نہ قرار دیتا جائے۔ اس قدر میرے مالک نے پڑوسیاں دے حقوق دا خیال رکھن دی تنقید فرمائی، تاکید کیتی ہے۔ اللہ خالق کائنات دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، صحیح بخاری دی روایت ہے، فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر، اوے ٹچ کوٹیو جڑا مومن ایمان والا بندہ ہے، اگر چاندے جو مومن ایمان والے بن جائے، میرے مالک نے اعلان کر دیتا ہے، میرے پیغمبر نے اعلان کیتا ہے، جڑا ایمان رکھدا ہے اللہ تے یوم آخرت تے، فرمایا یو آزو جایو سجارہو، اور اپنے ہمسائے نو تکلیف نہ دیا کرے، اپنے ہمسایہ نو تنگ نہ کریا کرے، جڑا چاہتا ہے جنت اندر میں چلا جاوا، انہوں چاہیے دے کہ اپنے ہمسایہ نال بھی حسن سلوک کرنا ہے۔ سن مسلم احمد دی روایت ہے، میرے مالک نے میرے سونے پیغمبر فرما رہے نے، لا یدخل الجنت عبد لا یأمن جارہ بوائکا، او بندہ جنت اندر فرمایا نہیں جا سکتا جدا او دا پڑوسی
پڑوسی دی تکلیفاں تو محفوظ نہیں ہے، اگر وہ پڑوسی دیاں تکلیفاں تو پریشان ہے، وہ دیاں شرارتاں تو محفوظ نہیں، جنت نہیں جا سکدا۔ اے روایت اس بات کے دلالت کر دیئے، میرے پیغمبر نے ایک عورت دا تذکرہ کیتا ہے، صحابہ بیان کرتے نے اللہ دے رسول جی بڑی عبادت گزار ہے، بڑی صدقہ خیرات کرنے والی ہے، بڑیاں تہجداں پڑھنے والی ہے، فرمایا لیکن او دے ہمسائے او دی زبان تو تنگ نے۔ آپ نے کوئی الفاظ نہیں پوچھیا، صرف ایک جملہ بول دیتا، فرمایا ہی فی النار، او عورت جہنمی ہے۔ ساریاں عبادتاں کیتے گئیاں، نمازاں کیتے گئیاں، روزے کیتے گئے، صدقات کیتے گئے، پتہ چلیا ہمسایاں دے نال اس نے سلوک کرنا اتنی زیادہ اہمیت رکھدا ہے نا۔ اور لوگ اپنے اے جڑے آیت اندر میں جناب جڑے لوگاں دا تذکرہ کیتا ہے، انہاں دے نال حسن سلوک کرنے والے بن کے اللہ دی رضا حاصل کر لئیے، انہاں دے نال حسن سلوک کر کے اور انہاں دے حقوق نو ادا کر کے اللہ دی جنتاں دے وارث بن جائیے۔ میں اللہ کو دعا ہے اللہ جو کچھ میں گناہگار نے بیان کیتا ہے، اللہ میرے سمیت سب نو عمل دی توفیق نصیب فرما۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔